دعا وارث زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیوں و حافظوں قائدوں و ناصروں و دلیلوں و این العطا تسکنہ ارزقات ونمت فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ السلام رحمان الرحیم اللہ کریم اللہ بادشاہ اللہ بے نیاز اللہ واسطے اپنی ربوبیت دا واسطے چہار دے معصومین علیہ السلام نسمت و طہارت دا بادشاہ دے ذکری چے جتنے عزادار آئے بیٹھیں جڑے آکے ٹر گئے جڑے آکے شامل تھے سنینہ دی اجلی عبادت قبول فرما کوشش کرے سارے بندے آمین ہے کہ اللہ حقیر سمیت جتنے عزادار زن و مرد ذکر شبیر ٹر کے ہیں ایک ایک قدم دا صدقہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما مالک کائنات دے جتنے مومنین بیمار ان صحت یاب فرما نزاکت حسین تکلیف نالین مالک صحت عطا فرما مالک ملنگ کو بھی صحت عطا فرماوے کوشش کرو آمین سارے اکھو آغاز مجلس سے پنڑ منگن جو ہے بیٹھے ہو تو سویرے نالی تو سا آمین ناک سے بتائے کیوں بیٹھے ہو اللہ بے جرم قیدیاں کو رہائی نصیب فرما بے رزقوں کو رزق عطا فرما اللہ بے گھراں کو گھر نصیب فرما مومنین مومنات دیاں بچیاں دے مقدر نصیب نیک فرما بانیان مجالس دے تمام سعی و کوشش محنت لنگر نظر نیاز خرچ اخراجات بطفیل کریم کربلا اپنی عزت والی بارگاہ قبول تے منظور فرما جتنے دل سکدن کربلا شام دی زواری نصیب فرما کو جتنی غرض ہوئے جتنی لوڑ ہوئے اگلی دعا دے ہوتے ہو بندہ اتنی سونی تے اتنی اچھی آمین چاکھے اللہ ذکر والا دے ذکر دا صدقہ ہادی برحق دا جلدی ظہور فرما قائم دے ناصرین شامل فرما معرفت اور زیارت نصیب فرما اللہم صلی علی محمد و آل محمد و جل فرجا قائم آل محمد جتنی جتنی غرض ہوئے سین بطول دے پترہ نال اتنی سونی صلوات پڑھو میری گل سنی ہر کہیں سمجھی تھوڑے بندے ہیں میں کہ جڑے بندے کو جتنی غرض ہے سین بطول دی جوڑی دے نال وہ بندہ اتنی سونی صلوات پڑھ چھوڑے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر نعرہ رسالت کوشش کرو سارے بولو نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی مولا مشکل کشا علیہ السلام ختم قرآن دا ثواب ہے تے ویسے بھی لکھی ماہ رمضان ہے اگے پیچھے ختم کراؤ نہ کراؤ بندے انہا دیہانا جو ختم ضرور پڑھیں دیں میں تو اکثر بندہ قرآن ٹھپ کے سفیلہ تے رکھ چھوڑے ناراض نہ تھی ایک قرآن قسمہ واسطے نہیں میں تو کوئی قسم واسطے لوڑو میں تو قرآن چاہمیں کوئی مر ونیے تو وقت گولیں دے بس بابا دادا مر گئے تو ان دے ثواب واسطے جو پڑھوں دھی بھین دی ڈولی آوے تو قرآن چاہ کے قرآن دی چھان تک بس کو حجرے پوچھائے تو بس جتھو چاہیا اتھا ہی رکھا چاہ این واسطے تاں پچھا میں دے پہیں نا چاچا پچھا میں دے پہیں اللہ دا کلام ہے منہ والا تو اوندائیں جائیں نیزے تے قرآن پڑھے اللہ سارا کو نماز پنجگانا اول وقت ادا کرن دی توفیق عطا فرماوے قرآن پاک دی تلاوت کرن دی توفیق عطا فرماوے تو میں گزارش کریں نہ پہم ختم قرآن دا ثواب ہے جڑا بندہ پیشوا دا نہ چاہے تو کوشش کرو ڈھیر سارے بیٹھے ہو مجلس دا آغاز ہے ہونی تو شروع تھی ہے مجلس سے شام تک ونجنی ہے روزے نہ لو ثواب دی خاطر ہے بیٹھو ثواب حاصل کرو مل کے بولو حیدری یا علی مولا مشکل کشا علی حسینیت زندہ باد یزیدیت مردباد دشمنان اہل بیت لعنات
میرا بہت پیارا بھرا ہے سردار مومن خان ہے، جتنا لویندہ راسی میں اتنا لمبا پڑھ سا، جتنا یہ چپ کرے سی میں اتنا ہی بس کر ویسا۔ جیکو جیلی وڈی غرض ہے، جتنی وڈی حاجت ہے، مومنین مومنات دیاں پریشانیاں دا حل ہو بنے، دعاواں قبول ہو بنے، بہت اچھی تے سونی صلوات پڑھ چھوڑو سارے بندے۔ بہت پیارے مداح خان حضرت امام حسین علیہ السلام دے پڑھ گئے، میرے بعد ممبر تے تشریف فرمائیں عالی جناب عزت مواب برادر معظم بھائی فیاض قیامت صاحب، برادر محترم جناب علی عباس طاہر صاحب، سردار ناصر خان، وہ بھی دعا کریں، تساں بھی دعا کرو۔ خدا پیاہ دے علی دے دشمن دا سب تو بڑا قصور ہو سی، یہ 417 فضیلت دیاں۔ خدا پیاہ دے چاچا مالک سونی صحت دیوی، میں تو دعا ہی کر سکتا نا، جڑے بندے بیٹھے ہو حاضر بیٹھے ہو، خدا پیاہ دے علی دے دشمن دا سب تو بڑا قصور ہو سی، عبادتوں دی قبول کوئی نہیں، میرے علی تو جو دور ہو سی، جڑا عبادت کرن آیا بیٹھا ہے۔ بزرگ گئی ہوں اپنی طاقت صرف کر کے نعرہ حیدری آکے یا علی نے 4 بندہ کے مل کے بولو حیدری۔ خدا پیاہ دے علی دے دشمن دا سب تو بڑا قصور ہو سی، چاچا عبادت ہوں دی قبول کوئی نہیں، میرے علی تو جو دور ہو سی، دشمن علی دا وچ قبر دے دو شائیں وچوں ایک ضرور ہو سی، تو قبر پٹ کے ضرور دیکھیں وہ کتا ہو سی یا سور ہو سی۔ یا علی او غفور الرحیم ان اللہ علا کل شین قدیر، یہ تو شاعر دا خیال ہے نا قبلہ حافظ صاحب، یہ تو شاعر دا خیال ہے بھی قبر پٹ کے ضرور دیکھیں وہ کتا ہو سی یا سور ہو سی، او علا کل شین قدیر ہے، وہ مالک ہے، اور رحیم بھی ہے تے کریم بھی ہے۔ یاد رکھیں وہ انہا حیوانہ کوئی معاف کر سکتا ہے، علی دے دشمن کو معافی کوئی نہیں بھی۔ بس جلسے دی مجلس طول نہ ہو بنے، رومن دی غرض نال کٹھے تھے ہو، ایک ہائن دا صدقہ اللہ تھوڑیاں اوکھیاں دعاواں قبول فرماوے۔ 10 محرم 21 ہجری دشت نینوا دھرتی کربلا، جنگ نہیں تھی ظلم تھی ہے، جڑا حاضر بیٹھے آج شام میرے وانی کے نمبر لاونے نے فلانا کٹ گیا فلانا ہی نہیں گیا، میں فلانے کو اون دے نال تو میں گل ہی کوئی نہ پیا کرے، جڑا صرف بطول دے بچنا کو رومن آیا ہے۔ 10 محرم 21 ہجری لک دفعہ صدق تھی، جنگ نہیں تھی ظلم تھی ہے۔ بزرگ متقدمین سنی بیٹھے ہو، بزرگ پڑھ دے ہونے آئین، انصاف نال دسو مومنو، کوئی ایڈی تکھی جنگ ڈٹھی وے جڑی چڑھ دے دی تے شروع تھی ہوئے دی لہن تو پہلے مک گئی ہوئے۔ 18 نومبر چک 50 میں یہ لفظ آکے بھائی فیاض سلطان الزاکرین نجم شاہ صاحب نو تک میرے اس پاسے دنال بیٹھے ہیں، دامن حلا کیا دن بزرگاں دا خیال ہی چنگا ہاں، مگر فیصل خان بندہ آپ بھی تو سوچ سکتے ازاداراں تو پوچھ تو صحیح کہیں دھرتی تے ڈٹھے ہی ایو جے چھوٹے ڈی دے وچ کہیں دا ایڈا بڑا نقصان تھی ہوئے۔ میں کہنا کائنات قربان کرنے میں میرے بھیرا ہے بڑے سونے لفظ پیا دے، درد دل ہوں دے نا آدھے فیصل خان، ایک کائنات دا او ظلم ہے جنگ نہیں، اے ظلم ہے جتا بھینی دے سامنے بھیرا کٹھے نے، ماما دے سامنے پتر مارے نے۔ انہا جو لفظہ کہتے میں سجا کے کیوں نہ آکھا، میری تو لفظہ دیزا نوکر صحیح، ناراض نہیں ہومنا، اتنا وقت کوئی نہیں، ناراض نہیں ہومنا۔ ظلم کو دھرتی کربلا تھیمن والے ظلم کو جڑے پرانے ذاکر ہیں جڑے بڑھڑے بندے بیٹھے ہو 70 سال توتے والے تو سنی بیٹھے ہو، وہی فلڈ دے نال تشبیح دینے ہیں بھائی جی فلڈ آندے تو لڑیں دا ویندے تو نقصان کریں دا ویندے۔ بزرگ آدھے کربلا جنگ نہیں ایک ظلم دا فلڈ آئے میں ہوں دیکھنے کتنے بندے حاضر بیٹھن مجلس بیٹھی میرا وجہ جلدی کر تھوڑی توجہ میرے پاسے ہو بے عزداران دے میں دراسن جو مجلس آغاز ہے مسائب دا احترام ہوں دے کچھ بالا کو نہیں پتہ ہوں دا ظلم کو کیمیں تشبیح دیتی نے فلڈ دے نال کہ تھائیں جو فلڈ آوے آدھے نہیں اتھا اتنے گھر بڑھ گئے اتنا نقصان تھیا ناصر خان
ایویں بندے گن دین فلانے مومن دا فلانے حبدار دا فلانے منن والا دا یار اتنا نقصان تھی گیا دھماکہ جو تھی ہے اسلام آباد کہیں کہ 80 شہید تھی گئے کہیں کہ اللہ انہاں دے درجات بلند فرماوے اللہ زخمیاں کو صحت یاب فرماوے نقصان دا ذکر تھی دے میں علی دیاں دھیاں دا نقصان گنا جن دے سینے چ قبر حسین دی ہوندی بے ساختہ ہائے نکل ویسی باقیاں دا اپنا مقدر دا محرم 61 ہجری دھرتی کربلا جنگ نہیں ظلم دا طوفان ہاں جو شیلیاں لہراں ودیاں ڈھل دی پیشی تک 71 ملاح لڑ گئی ہے میں بسم اللہ کراں ڈھل دی نوکر صحیح ڈھل دی پیشی تک نوکر صحیح نوکر جو ہاں صحیح نوکر جو ہاں ڈھل دی پیشی تک 71 ملاح لگیو بھائی جان لگیو آمنیو حضرت امام حسین علیہ السلام بادشاہ دا بہت بڑا عزت والا ذاکر ملک پاکستان دے وچ ابھردا ستارہ ایک مصحف دے حوالے نال درداں دا بادشاہ ذاکر جناب صفدر عباس نوتک صاحب ویر ہن نالے مہمان ہن جنہ دی ہن توجہ ہے میرے پاسے جنہ دی توجہ میرے پاسے ہن ہے پئی امام حسین دا ذاکر ہے میں سدے مجلساں ویندیاں کہ نہیں وددیاں ہوندیاں ڈھل دی پیشی تک ظلم دیاں تیز انہاں لہراں دے وچ جوشیلیاں لہراں دے وچ 71 ملاح لڑے اے ظلم دیاں لہراں بھائی صفدر ساڑے کچھی دے پرانے بزرگ بڑھڑے ذاکر پڑھ دے ہونے اے لہرہ ودیاں اے من کو ڈھاہ لگیاں ہون میں نقصان گنسا ہائے ترے مقدر نصیبی چہے تا آوے سیا اے من کو ڈھاہ لگیاں 80 خیمہ بڑھے چوریٹ چادر لڑیے 80 خیمہ بڑھے چوریٹ چادر لڑیے 48 یتیم لڑن 26 آلیات کلثوم کو لاندن 22 لدھے نہیں اتو لہے پہ یہ رات کو آدن شام غریباں یہ رات کو شام غریباں بڑی اوکی رات گزر گئی نہیں ابھرے یارہ محرم دا میں اپنے مقصد علی پاسے ہمیں ایک وینڈ سناواں جلسے دی مجلے سے کوئی منوامنی تکشے نہیں جنہ دی ہے توجہ میرے لے پاسے یارہ دا نہیں ابھرے جنہ سیدہ کو کٹھا نے انہاں کو نیزہ تے چاہیا نے امام حسین علیہ السلام دے ایک پرانے ذاکر دا جملہ سامنے پیا آندہ ہے 13 ذیلحج تھوڑے چکائی عزدار ویندین ہون بھی سلطان الذاکرین باوزید خدا بشاہ کیسر بخاری مرحوم مغفور دی سالانہ مجلس نہیں دے 3:30 بجے دا ٹائم بھائی کم از کم 17-18 سال پہلے دی گالے مجلس مو گئی تو پڑھدا کوئی نہیں سائیاں دے دامن نالو میں ملے خورشید عباس پہوڑ انہاں ایک لفظ آکائی انہاں دے لفظ بعد میں ایک وینڈ سن میں دا انہاں آکے اللہ نسل برباد کرے ابن سعد حرامی دی 11 محرم کو سواریاں دی ونڈ کیتی ہے بھیڑ کو دیتا سے معمل بھیرا کو دیتی سے نیزے دی چونج ایک گھر من کے سوچے حسین دا ذاکر پڑھ کے آگئی ہے وہ پہشتی پڑھ دا دا جیڑا نیزے تے آؤ سوکا جیڑی معمل جا اوکھی ہے محمل علی سائیں اتنا وقت نہیں سائیں ناراض نہ ہو سو نیزے اللہ سو ذاکرہ پڑھا ہی اتنا نا شبیر دا سر نیزے تے تنی ہائے نہیں نکل دی نیزے تے سر سوکھان دے یا سپاہی ای رنگی چاہوے سامنے اللہ نیزہ پہ وست کرے یا سر زمین تے اتے نیزہ پہ وست دے سوکھی گل نیزے تے سر ہاں کہندہ جیڑا جبریل دے پرہ تے آرام کریں دا ہاں جیڑا مور نبوت دا سوار ہاں وستی کھوکھر سلانہ مجلس ازاد ذکر سننے لے لوگوں سواریاں دیوانڈ ہو گئی شہید نیزہ تے کافلہ ٹرپیا مقدر نصیب زہرہ دے تسے بچلے دی سانگ کھولی حرامی دے ہتھے آ گئی تبل بجدے آنن شرابی شرابہ پینے آنن ناچ بے نچ دے آنن مقتول دیاں بھینی چپ کر کے دے دیاں آندیاں نال سفاری کریں دیاں آندیاں دین لمڑ دے قریب ہی کوفے پہنچن اعلان تھی گیا جندہ سر جندے کل ہے وہ گھن کے گھر ٹور بننے دیو ورسی آؤ پیش کرو انام گھنو ہر کوئی ٹور گئے کھولی ٹور پیئے جدہ گھر دے دروازے تے آیا نا یہ سوچا ہے جے کو نیزے تے چاہی ودائیں پردے تائیں دے انتظارہ پہیاں تھیں دیں
تقیے دا دور آئی بندے عقیدہ لو کہتے ہیں جڑی دے منن والی ہے اے جڑی دی زوجہ ہے او سیداں دے منن والی ہے محب اہل بیت ہے این دے نال علی دی دھیاں جنہ کوفہ چھوڑ کے ٹرن لگی ہیں بابے دی شہادت دے بعد مرشد حسین وعدہ کیتا ہے 11-12 دی درمیانی رات اسا تیرے گھر مہمان تھی سوں اے تھا انتظاراں دے وچ ہے اے سر چاہ کے سوچیں دا کھڑے اگر این رنگ چ گیوں تا او تڑپ کے مر ویسی انعام تو رہ ویسا سینے دے برابر سان انہا ظلفہ ہتھ پاتا جڑا ہک وال ٹرٹیا ماں سارا سارا نہیں رون دی ای تو زیادہ اختصار میرے کو تھی بھی نہیں سکتا نیزہ زمین تے سٹس سر پشت دے پچھو لکایس دروازے تے دکل باپ کی تس در کھلے تے سامنے یہ سال بیا دیکھ کیا دی خولید دیر ہوئے جڑی تھی گئی یہ بازار چو پتہ کرا متہ کہیں منزل تے بھیڑ بھیرا آگئے ہوں من جڑا مسائب سنا نایا بیٹھے متہ کہیں منزل تے بابا جی بھیڑ بھیرا آگئے ہوں حرامی یادتا دے شہر آگئے گھر راوے سے جنگ دا تھکا ہویا میرا بستر بنا میرا کھانا رکھ اتنی دیر چنا ہے میں خبر گھنا دے ساں این دا بستر بنایا این دے کھانے چلو جی این جڑا سر لکایا ہویا ای گھر دے کونے دے وچ نامناسب مقام تے بن کے رکھا سر رکھ کے بستر تے بیٹھے سالبی آدھی جتنی دیر مرشد حسین نہیں آندہ 10 بیٹا جنگ کتا تھا یہ حرامی آدھے کربلا جنگ کتا تھا یہ کربلا فوج آدھے 9 لکھ جہندے نہ لڑے ہو چوپ تو جو آدھے جنگ تھا یہ جنگ تھا تدہ ہوں دیا جنہ فوجہ برابر ہو من اڑ دیتے جھک دے لہجے نال شرمندہ نگامہ زمین علی پاسے کر کے آدھے کیا دے ساما ہوں غریب دی فوج 72 رہا تو سن کے چپ کر گیا عورت ویسے کمزور دلوں دی تڑپ گئی آدھی حرامی 9 لکھ تے 72 دے مقابلے آدھے سال بیا تو پردداریں گھر دی 4 دیواری چ بیٹھی تے کو کدے ساما بھاویں ہوں دی فوج 72 رہا وہ ایڈا وڈا مطمئن نہ ہوندا کہ کیوں جیاں کڑیل تے جوان پھرا جے دی وجہ تو دی لکھا تے تک نہیں پوندی کو بھیڑ بھیرا دی چپ کھا گئی ہے صحیح نوکر میرا بزرگ نوکر کو بھیڑ بھیرا دی چپ کھا گئی ہے آخری لفظ اندے بعد ہی کوئی وین آدھی اچھا وسطہ کتو دا حرامی ہے وسطہ مدینے دا جنگ کربلا فوج 72 نام آدھے نا تا حسین نام حسین آدھی میرے مرشد نا دا حیاء کریا عالیہ دعا کریا حسین بطول تو جنت گھنا دے ماں کھانا کھاندہ بیٹھا ہتھا تو تازے قطرے خون دے پہ ڈھان دے ہیں بھائی صفدر درجات بلند ہوئے حاجی مقبول حسین ڈھکو منڈی شاہ جیونے آلے دے انہاں دا لفظ ہے کسرت نال جڑے بندے میرے کو سنی ودے ہو کہ نا بندہ کو پتہ ہے اکثر مجلسیں جو ہوندے وے میرے حصے دیا نوکریاں مک گئیاں اگر تیری توجہ ہوئی تو مجلس دا آغاز ہے جنگ کربلا پہنچ گئی کوفے بیٹھے گھر بیٹھا بستر تے شروع کھانا کی تو ہے 12 دی رات لتھی ہوتے میں کہ تازے قطرے خون دے پہ ڈھان دے ہیں ان دی زوجہ نے کیا دی ظالم جنگ کربلا تے یہ خون آلود ہاتھ نہیں دھوتے تے کوئی دی بھوک تے ترے ہے ظالم نے کیا دے کیا دے ساما سالبیا کربلا تو کوفہ تو گھر تو بستر جھا نہیں مقام نہیں جتا ہاتھ نہ دھوتے میں نے خون نہیں لہندا یہ خون نہیں لہندا ان دے پاسے دے کیا دی ظالمہ نہ لکا میں کو سچ دسائے کہ جے بے جرم کو کٹھائی کیوں جائے پردیسی کو مارے جندہ خون ہاتھ دھوتے ہیں ہاں سائیں نوکر میں نوکر ہاں میں بزرگ نوکر جو ہاں سید آدھا کہہ جائے اللہ راضی کو مارے جندہ خون ہاتھ دھوتے ہیں نہیں لاندہ آجا اپنی گل لکامنا چاندہ کوئی گفتگو کرے ہاں جو سال بیہ دے کرنا تے دکھا جیاں وین آئے ماں کت روی ایڈا دردالا وین تڑپ گئی جلدی دنال بہرائیے سجے دہ دیئے کھبے دہ دیئے نظر کچھ نہیں آیا جلدی دنال آفتاب پانی دا بھریا باوضوئی مسلح عبادت دور رکعات نماز حاجت پنند بعد ہاتھ دعا دے چائنیس آسمان دمو کر کے پیادی اللہ جنگ کربلا وسدہ مدینے دا فوج 72 تنا حسین اللہ شلہ میرے مرشد حسین دو خیر ہوئے وعدہ ہوں دی اجدہ گلائیں دی عجیبین اجائی دی دعا مکی کوئی نہیں کرنا تے دو جوین ہے آواز پیا دیئے ماں خولی دے تنور چروی ماں کوفہ دے بازار چروی ہون جلدی دے نال بہرائی
دیکھے گھر دے کونے تنور دے وچ چمکے اپنے آپ کو آدھی کھڑی ہے اللہ میں تا آگ بجھا کے ستی ہے باتا دیئے آگ نہیں ہے تا کوئی نور دیا لائٹن وچ روبن دی آواز ذرا نیڑے تھئیے جدہ نیڑے تھئیے سڑ مار کے آدھی اللہ دینا تجسا کونے کہیں کو ودی رو دیئے تنور روبن دی جانیا بہر نکلا مسند لا دیوا کالین وچھا دیوا تنوری جو آواز ہے سالبیا پرے نکھلو ذرا نیڑے میں تیرے مہمان کو ودی رو دیا جی بابا جی نوکر جو چاچا چٹی ڈاری حکم چل دے میں تیرے مہمان کو ودی رو دیا گا ودی آکے دیکھے تنور کیا ہے کٹا ہویا سارے خون رگا چو جاری ہے پردہ دار دے وین نظر کچھ نہیں آندہ حقل مار کے آدھی رب دینا تیرے سا کھوڑے جڑی نظر نہیں آندی ڈکے وین کرے نی مجلسی جتنے سیادو دل ڈکے تا پتر پھراؤ سمجھ کے معاف کر چھڑائے تنور جو آواز پہ آدھی بھولی نہ رہوے آتے کو